ਸ਼ੀਸ਼ੀ ਮੈਂ ਕਰੇ ਦਪਿਆ ਤਿਆ ਦਪਿਆ نماز نظارہ حسین دا اصحاب دی نماز نظارہ حسین دا میں بسم اللہ کراں جیندے رہو وسدے رہو لوگ کوشش کریں دے رہے لوگ کوشش کریں دے پین جو کئی طریقے دے نال ذکر حسین مٹ جاوے ختم ہو جاوے کام ہو جاوے لیکن دنیا مشاہدہ کیتا ہے تجربہ کیتا ہے دھماکیاں دے بعد فتویاں دے بعد لڑائیاں دے بعد جھگڑیاں دے بعد ہویا کیا ہے مارن کتے یزید کئی ہو گئے تباہ زندہ حسین ہے جیو زندہ ہے لا لا میں بسم اللہ کر رہا خوشحالی لوگ مٹایا لیکن ہویا کیا مارن کتے یزید کئی ہو گئے حسین دا یاری مشکل خوشحالی آؤ آخری شیر بلا تمہید یہ جتنی بغلے حسین چ عبادات ہوں کھ فائدہ نہیں کیونکہ حسین نیت دا درجہ رکھ دے رسول دے نال جی رسول دل چ کوئی نہیں پھر کئی عبادت دا فائدہ کوئی نہیں آؤ بغضِ حسین دل چ رکھ کے بندے جڑے عمل کریں دن نتیجہ کیا ہوندا ہے میں پیادا آوار کی دے نہیں ایک گل میں ہور چکر کربلا سارے نو پتہ ہے نمازی مارن والے بھی آئے حاجی مارن والے بھی آئے مسلمان مارن والے بھی آئے زکات دیون والے مارن والے بھی ہیں یہ حسین دے مقابلے چ کھلوتے ہیں آو میں دساں انہاں دی عبادت دا نتیجہ کیا ہوئے آوارگی دے وانگ حجا وی کر دے رہے جرمانے دے وانگ زکات وی بھر دے رہے آوارگی دے وانگ حجا وی کر دے رہے جرمانے دے وانگ زکات وی بھر دے رہے اللہ ملائکہ دی نلانت تو بچ سکے جس نے آ کے پڑھ لیا کلمہ حسین دا جس نے آ کے پڑھ لیا کلمہ حسین دا